اسرائیلی درندگی دی انتہا، نماز پڑھدے فلسطینیاں تے ہزاراں پاؤنڈ وزنی بم گرا دتے، 100 شہید۔ عرب میڈیا دے مطابق شمالی غزہ دے علاقے الدرج اچ پناہ گزین کیمپ اچ قائم سکول اچ 250 دے قریب فلسطینی نماز فجر ادا کر رہے سی کہ اسرائیلیاں نے تے بم برسا دتے۔ میزائلاں دے حملے اچ 100 فلسطینی شہید ہوئے، جنہاں اچ وڈی تعداد اچ خواتین تے بچے شامل نیں۔ ایتھے قطر، مصر تے امریکہ نے اسرائیل تے حماس نوں جنگ بندی لئی نئی تجویز پیش کر دتی اے۔ غیر ملکی میڈیا دے مطابق اسرائیلی وزیر اعظم بنیامین نیتن یاہو نے تجویز مذاکرات لئی حامی بھر لتی تے ایہناں دا کہنا اے کہ 15 اگست نوں اسرائیلی وفد مذاکرات وچ شرکت کرے گا۔ تینوں ملکاں دے مشترکہ بیان وچ کہیا گیا اے کہ 15 اگست توں مذاکرات شروع کراں گے، جو دوحہ تے قاہرہ ہو سکدے نیں۔ ہن کسے فریق دی طرف توں عذر پیش کرن دی ضرورت نہیں اے۔ خبر ایجنسی دے مطابق قطر، مصر تے امریکہ اسرائیل تے حماس تے 15 اگست تک جنگ بندی مذاکرات شروع کرن تے دباؤ ڈال رہیا اے، تاہم فلسطینی مزاحمتی تحریک حماس نے اس حوالے توں کسے قسم دا تبصرہ نہیں کیتا۔ 9 مئی واقعات، کے پی حکومت دی جوڈیشل انکوائری دی درخواست زیر غور نہیں لائی جا سکدی۔ پشاور ہائی کورٹ دا کہنا اے کہ 9 مئی واقعات توں جوڈیشل انکوائری توں متعلق خیبر پختونخوا حکومت دی درخواست نوں زیر غور نہیں لایا جا سکدا۔ رجسٹرار پشاور ہائی کورٹ دی جانب توں ایڈووکیٹ جنرل کے پی نوں لکھے گئے مراسلے چ کہیا گیا اے کہ درخواست دی موجودہ صورت کے پی گورنمنٹ رولز آف بزنس 1985 دی خلاف ورزی اے، جس دی وجہ توں اس درخواست نوں زیر غور نہیں لایا جا سکدا۔ یاد رہوے کہ ایڈووکیٹ جنرل کے پی نے رجسٹرار پشاور ہائی کورٹ نوں 9 مئی واقعات دی تحقیقات لئی جوڈیشل کمیشن توں متعلق خط لکھیا سی۔ ایڈووکیٹ جنرل نے درخواست وچ جوڈیشل افسران تعینات کرن دی استدعا کیتی سی۔ کہ جنرلاں تے بیوروکریٹس نے ٹیک اوور کر رکھا اے، ملک ایسے نہیں چلے گا۔ چیف جسٹس قاضی فائز عیسیٰ دی سربراہی تے رکنی بینچ نے سماعت کیتی تے چیف جسٹس نے ریمارکس دتے کہ سپریم کورٹ نے مارگلہ نیشنل پارک دے قومی اثاثے دا تحفظ حکم جاری کیتا سی۔ اس توں بعد وائلڈ لائف بورڈ دی وزارت داخلہ دے ماتحت کر دتا گیا تے وائلڈ لائف بورڈ دی چیئرپرسن نوں عہدے توں ہٹا دتا گیا۔ وزارت داخلہ دا کم تے ملک اچ امن و امان دے معاملات نوں دیکھنا اے۔ حکومت دی جانب توں عدالتی احکامات دی سنگین خلاف ورزی کیتی گئی۔ اقدامات توں لگدا اے کہ عدالتی فیصلے نوں ختم کرن دی کوشش کیتی گئی۔ اسی مارگلہ توں ریسٹورنٹ ختم کرن دے فیصلے تے ہر صورت عمل درآمد کراواں گے۔ عدالت نے اٹارنی جنرل نوں تمام معاملات وزیر اعظم دے نوٹس اچ لان دی ہدایت کیتی، جدکہ مارگلہ نیشنل پارک اچ ہاؤسنگ سوسائٹی دی تعمیر توں متعلق مکمل تفصیلات طلب کردے ہوئے سماعت 15 اگست تک ملتوی کر دتی۔ 75 برساں توں غداری دے سرٹیفکیٹ بانٹے جا رہے نیں، شاہ محمود قریشی۔ کوٹ لکھپت جیل اچ صحافیاں نال گفتگو کردے ہوئے رہنما پی ٹی I Shah Mahmood Qureshi نے کہیا اے کہ کسے نوں برا لگے یا اچھا، عمران خان سیاسی حقیقت اے۔ بانی پی ٹی I نوں سیاسی حقیقت نوں تسلیم کیتے بغیر سیاسی استحکام نہیں آ سکدا۔ نواب اکبر بگٹی دے نال جو ظلم ہویا سی، اوہ پاکستانی مخالف نہیں سی۔ اک دوسرے نوں غدار کہنا بند ہونا چاہیدا اے۔ شاہ محمود قریشی نے مزید کہیا کہ 40 سال توں سیاست کر رہیا واں تے 39 سال تک کوئی مقدمہ درج نہیں ہویا۔ اک سال اچ درجنوں مقدمات بنا دتے گئے۔ محمود اچکزئی ڈیموکریٹ نیں، جمہوری تے آئینی سوچ رکھن والا غدار نہیں ہوندا۔ بلوچستان اچ امن دا راستہ مذاکرات توں ہو کے گزردا اے۔